أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں، جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں، جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں، گیت سرکار دے گائے تے کمی رہندی نہیں، جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں، جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں، چھڈ کے در غیراں دا سخیاں دے سخی دے در تے، رب دے محبوب تے نبیاں دے نبی دے در تے، جا کے چولی جے بچھائے تے کمی رہندی نہیں، جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں، جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں، مار کھا کھا کے بلالا کا دنا لیندا سی، کعبے دی چھت تے کھڑا ہو کے ہو کہندا سی، یار لئی مار جے کھائے تے کمی رہندی نہیں، جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں، جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں، منگیے رب کولو اسی پیار صحابہ والا، بیلیو خلق تے کردار صحابہ والا، اپنا معیار بنائے تے کمی رہندی نہیں، جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں، جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں، اس گھرانے دے وفاداراں تو صدقے جائیے، سونے دی آل دے حبداراں تو صدقے جائیے، ٹکڑے پنج تن دے جے کھائیے تے کمی رہندی نہیں، جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں، جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں، حیدری گھاں تے پٹا حیدری گل پایا ہے، رب دی سو میں تے کئی بار اے ازمایا ہے، نار حیدر دے جلائے تے کمی رہندی نہیں، جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں، جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں، پوندا اے سونا بھی پھر چات بسیری وانگو، یار شہزاد کسے رات بسیری وانگو، سونے نو نات سنائے تے کمی رہندی نہیں، جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں، جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں، جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں، کمی رہندی نہیں، کمی رہندی نہیں، یا رسول اللہ وسلم علیکہ یا
حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ پتایا اپنو حالاں دا پتایا اپنو حالاں دا پتایا مندیانو گل لونا کمے لجپالاں دا مندیانو گل لونا کمے لجپالاں دا تے جدا جگ پروانہ ہے جدا جگ پروانہ ہے او بابا زہرا دا حسنین دا نانا ہے او بابا زہرا دا حسنین دا نانا ہے سب مل کر پڑھو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ ورال دین لوکے پہلا ہوئے آقا تیری نعمتاں دیا کھدا انج کوئی غریباں دے تیان نہیں رکھدا پہلا ہوئے آقا تیرے نعمتاں دیا کھدا انج کوئی غریباں دے خیال نہیں رکھدا انج کوئی غریباں دے خیال نہیں رکھدا جویں رکھے تو غلاماں دے خیال سونیا جویں رکھے تو غلاماں دے خیال سونیا ورال دین لوکے تسی جے بلاؤ آقا رکھ ٹر پیندے نے مٹھیاں چروڑے وے درود پڑھ لیندے نے تسی جے بلاؤ آقا رکھ ٹر پیندے نے مٹھیاں چروڑے وے درود پڑھ لیندے نے مٹھیاں چروڑے وے درود پڑھ لیندے نے تیرے گھن گھن دساں کی کمال سونیا تیرے گھن گھن دساں کی کمال سونیا ورال دین لوکے تیرے نام بے کیف اللہ دوجا نہیں کوئی اور خدا ورگا بے مثل بے کیف اللہ
दूजा नहीं कोई होर खुदा वर्गा सने जोड़ियां जो अरश तो पार पहुंचे दूजा नहीं कोई मेरे मुस्तफा वर्गा सने जोड़ियां जो अरश तो पार पहुंचे दूजा नहीं कोई मेरे मुस्तफा वर्गा ला तखफदा करे इरशाद जेड़ा कोई गौस नहीं गौसल वरा वर्गा जिदे इल्म ने सायम हैरान कीता दूजा नहीं को मेरे अहमद रजा वर्गा जिदे इल्म ने सायम हैरान कीता दूजा नहीं कोई मेरे अहमद रजा वर्गा और एहो गंढ दी खुली सियाणियां तो नाते रसूल मकबूल सुनिए सैयद नासिर शाह साहब आपका ख्याल है आप लिखते हैं कि एहो गंढ दी खुली सियाणियां तो सोना आर वसदा है या के पार वसदा है एहो गंढ दी खुली सियाणियां तो सोना आर वसदा है या के पार वसदा है हर एक सीने विच या मदीने विच किस शहर अंदर शहर यार वसदा है हर एक सीने विच या मदीने विच किस शहर अंदर शहर यार वसदा है लेके अरश तो तोड़ पताल तिकर मैं जिधर वेखा आपे दिलदार वसदा है इश्क बोलिया रौला ना पाना सर ओ बेहद सोना हदों पार वसदा है इश्क बोलिया रौला ना पाना सिर इश्क बोलिया माशाल्लाह इश्क बोलिया रौला ना पाना सिर इश्क बोलिया रौला ना पाना सिर ओ बेहद सोना है ओ बेहद सोना है हदों पार वसदा है और अकल वालों के नसीबों में कहां ये ज़ौक़ जुनून अकल वालों के नसीबों में कहां ये ज़ौक़ जुनून इश्क वाले हैं जो हर चीज लुटा देते हैं इश्क वाले हैं जो हर चीज लुटा देते हैं और अल्लाह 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 किए जाने से ना अल्लाह मिले अल्लाह वाले हैं जो अल्लाह से मिला देते हैं अल्लाह अल्लाह किए जाने से ना अल्लाह मिले अल्लाह वाले हैं जो अल्लाह से मिला देते हैं रवाब ज़िबाकार आया नाम मोहम्मद जदों लबा होते आया नाम मोहम्मद कहिए सल्लल्लाहु अलैहि वसल्लम मोहब्बत से कहिए सल्लल्लाहु अलैहि वसल्लम आया नाम मोहम्मद जदों लबा होते हर एक ने नाल ताज़ीम जुम्मिया हजरत आदम जुम्मिया ते मिली अजमत कोहे तूर ते मूसा कलीम जुम्मिया रुखा ने जुम्मिया ते पत्थरा ने जुम्मिया अते जूम जूम के पादे नसीब जुम्मिया अजमी ओदे जोड़ियां नू मैं सिर दा ताज आखां जिदे जोड़ियां नू अर्शे अजीम जुम्मिया अजमी ओदे जोड़ियां नू मैं सिर दा ताज आखां जिदे जोड़ियां नू अर्शे अजीम जुम्मिया पर राह इश्क ते टुरना बड़ा औखा कहिए सुभान अल्लाह राह इश्क ते टुरना बड़ा औखा है जे कोई टुरे ते यार मिला देंदा राह इश्क ते टुरना बड़ा औखा जे कोई टुरे ते यार मिला देंदा है लाके तखत तो ताजा वालियां नू खाक रूपां दे नाल मिला देंदा है ना कोई पीर ते ना कोई मुरीद वेखे घुंगरू सैयदा दे पैरी पवा देंदा है नुक्ता वरां तो हल ना होण जेड़े इश्क ऐसे भी नुक्ते समझा देंदा है पाके नक विच नकेल रिछ वांगू बूए यार दे इश्क नचा देंदा है हाथ पीरां दे चुम्मन ना देण लोकी हाथ पीरां दे चुम्मन ना देण लोकी इश्क कुत्तियां दे पैर चुमा देंदा है हाथ पीरां दे चुम्मन ना देण लोकी हाथ पीरां दे चुम्मन ना देण लोकी इश्क कुत्तियां दे पैर चुमा देंदा है अजमल इश्क आई ते जेकर आ जावे ते जोरा वरां दी धौण देवा देंदा पर राह इश्क ते टुरना बड़ा औखा पर राह इश्क ते टुरना बड़ा औखा जे कोई टुरे ते यार मिला देंदा और आइए उस आशिक़ ज़ात की बात करते हैं जो राह इश्क की मंजिल पे पहुंचा उसे कहते हैं जनाब सैयदना बिलाल जद बिलाल ने इश्क नबी विच उच्चियां शानां पाईयां जद बिलाल ने इश्क नबी विच
اچھیاں شاناں پائیاں جنت وچوں پچھن خاطر اس نو ہوراں آئیاں جد بلال نے عشق نبی وچ اچھیاں شاناں پائیاں جنت وچوں پچھن خاطر اس نو ہوراں آئیاں کہن بلال نو درے نبی تک پائیاں کنج رسائیاں حضرت بلال مرد پیارے اگوں عرضاں انج سنائیاں خس خس جنہ قدر نہیں میرا خس خس جنہ قدر نہیں میرا میرے صاحب نو وڈے آئیاں میں سی گلیاں دا روڑا کوڑا میں نو تخت بٹھایا سانا میں سی گلیاں دا روڑا کوڑا کہ حال تھلے تے کال اٹھتے حال تھلے تے کال اٹھتے حال تھلے تے کال اٹھتے نبی دا حسن و جمال اٹھتے نبی دا حسن و جمال اٹھتے عشقا میں تیری ادا تو صدقے کعبہ تھلے بلال اٹھتے عشقا میں تیری ادا تو صدقے عشق والے ہیں جو ہر چیز لٹا دیتے ہیں پر راہ عشق تے ٹرنا پر راہ عشق تے ٹرنا بڑا اوکھا جے کوئی ٹرے تے یار جے کوئی ٹرے تے یار ملا دیندا کیونکہ دل پہ ایک واردات ہوتی ہے جب بھی طیبہ کی بات ہوتی ہے دل پہ ایک واردات ہوتی ہے جب بھی طیبہ کی بات ہوتی ہے ارے نہیں بٹکتے منزل سے وہ جن کی راہ پر وہ ذات ہوتی ہے آئے قدسی ان کی زیارت کو جن کے لبوں پہ نعت ہوتی ہے زلف احمد کو یاد کرتا ہوں جب بھی تاریک رات ہوتی ہے اور جو بھی مگتے ہیں میرے آقا کی چوکھٹ کے ان کی بھی کیا اوقات ہوتی ہے ارے موت جن کو مدینے میں آئے حاکم ان کی بھی کیا حیات ہوتی ہے ارے موت جن کو مدینے میں آئے حاکم ان کی بھی کیا حیات ہوتی ہے اور سیدی ناصر شاہ صاحب ناصر آپ فرماتے ہیں کہ عشق دے خاص نگینے دے دے پر راہ عشق دے ٹرنا بڑا اوکھا عشق دے خاص نگینے دے دے درداں والے سینے دے دے عشق دے خاص نگینے دے دے درداں والے سینے دے دے بن جاوے میری موت مثالی ربا موت مدینے دے دے بن جاوے میری موت مثالی بن جاوے میری موت مثالی ربا موت مدینے دے دے کیوں ٹائم کافی ہو چکا ہمارے معزز مہمان ثنا خان سے میں نے ثنا خانوں سے گزارش کی تھی کہ ٹائم کا آپ نے خاص لحاظ رکھنا ہے جب محفل شروع ہو جانی ہے پھر سبھی نے کہنا کہ پہلے مجھے پڑھا دیں میں نے جانا ہے اب میں انتظار میں بیٹھا ہوں اب کوئی آ ہی نہیں رہا عجیب بات ہے تو مہربانی فرمائیں ہاتھ اٹھا کے کہیے میرے لیے نہیں میرے کہنے پہ بھی نہیں اللہ کے لیے کہیے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ وابض بکار یہ جو نعرے ہم لگاتے ہیں یہ ہماری محفلوں کی شان بھی ہیں ہمارے عقیدے کی پہچان بھی ہے اور اس سے محفل میں رونق بڑھتی ہے عقیدے کا اظہار ہوتا ہے اور سنی گمسم نہیں ہوتا چھوڑے دے میں صدمے روز جھلاں لے جا
مدینے اتھرو میرے تے آکھی ہو ریکی میں نظر گھلاں یا رسول اللہ ظہوری نو ملے کترا تیرے وجدے سمندر واہ سبحان اللہ صدقے یا رسول اللہ تیری رحمت دیاں ہر پاس سے چلاں یا رسول اللہ بچھوڑے دے میں صدمے روز جھلاں یا رسول اللہ جدوں ویکھاں کوئی جاندا مسافر شہر تیرے نو واہ سبحان اللہ وگدے ہوئے ہنجوانو ٹھلاں یا رسول اللہ بچھوڑے دے میں صدمے روز جھلاں یا رسول اللہ جناب بھائی غلام مصطفیٰ صاحب جناب بھائی نذیر احمد نے اور ان کے ساتھیوں نے بھائی محمد عظیم صاحب نے محمد نعیم نے بڑی محبت کے ساتھ بڑی عقیدت کے ساتھ آج کی اس خوبصورت بزم کا انتظام و انسلام کیا ہے دعا گو ہوں کہ اللہ تبارک و تعالیٰ ان کی اس کاوش کو اپنی بارگاہ میں مقبول فرمائے اباب ذیبکار چاند ہی لمحوں میں عالم نبی فاضل جلیل علامہ ابن علامہ پیر ابن پیر ولی ابن ولی سید ابن سید جید ابن جید صاحبزادہ والا شاہ صاحبزادہ پیر سید طیب حسین شاہ صاحب گیلانی تشریف لے کر آنے والے ہیں جیسے ہی سیدی و مرشدی تشریف لائیں گے انشاءاللہ ہم سب آل رسول کا بڑی محبت سے کھڑے ہو کر استقبال کریں گے اور انشاءاللہ جیسے ہی شاہ صاحب تشریف لائیں گے ملک پاکستان کی عظیم قاری قرآن قاری محمد سلیم مونی چشتی صاحب انشاءاللہ تلاوت قرآن پاک سے محفل کا باقاعدہ آغاز جو ہے وہ اللہ تبارک و تعالیٰ کی پاک کتاب کی لا ریب و بے عیب بے مثل و بے مثال آیات سے انشاءاللہ آغاز فرمائیں گے میں دل کی عطا گرائیوں سے مبارکباد پیش کرتا ہوں آج کی اس محفل کی خوبصورت انتظامیہ کو اور آپ جتنے بھی مہمان قرب و جوار سے تشریف لائے میں سب کو دل کی عطا گرائیوں سے خوش آمدید کہتا ہوں اباب ذیبکار سید ناصر حسین ناصر شاہ صاحب کی بات میں کر رہا تھا بات کیا رہی تھی کہ راہ عشق تے ٹرنا بڑا اوکھا جے کو جوڑے تے یار میلا دیتا اور سنیے اگر کوئی عشق کا مسافر ہو اس رستے پہ چل پڑے تو سید ناصر حسین ناصر شاہ صاحب فرماتے ہیں کہ جب بھی کوئی بندہ حضور کے عشق میں حضور کی محفل سجاتا ہے تو پھر اسے انعام کیا ملتا ہے یہ ضروری نہیں کہ انہوں نے انتظام و انسلام کیا ہے اور انہوں نے سجائی ہے آپ تشریف لے کر آئے ہیں آپ کے آنے سے محفل سجی ہے یہ خوشبو
یہ لائٹیں، یہ خوبصورت ماحول، یہ خوبصورت ساؤنڈ، مووی کا انتظام، عاشقان مصطفیٰ کے لیے بیٹھنے کا یہ انتظام و انصرام، آپ کا آنا، یہ سب محفل کی سجاوٹ ہے۔ آپ تشریف لائے، محفل سج گئی، خوشبو لگائی، محفل سج گئی، لائٹیں لگائی، محفل سج گئی، اچھا ساؤنڈ منگوایا، محفل سج گئی، علماء کو بلایا، محفل سج گئی۔ اب سوال پیدا ہوتا ہے، سجانا تو ہمارا کام ہے، ہم نے محفل کو سجا لیا ہے، اب قبول بھی ہوئی کہ نہیں ہوئی؟ اور جس محفل میں حضور کی آل تشریف لے آئے، سمجھو وہ محفل قبول ہو گئی۔ تو چند ہی لمحوں میں حضور کی آل تشریف لے کر آنے والی ہے اور انشاءاللہ یہ محفل قبول ہی قبول ہے۔ تو ناصر شاہ صاحب فرماتے ہیں کہ کیف ہم دے رہن گے، سرور ہم دے رہن گے، کیف ہم دے رہن گے، سرور ہم دے رہن گے۔ محبت بڑا جملہ ہے، سنیے گا اور داد دیجئے گا کہ کیف ہم دے رہن گے، سرور ہم دے رہن گے، محفلاں سجا دے رہو، حضور ہم دے رہن گے۔ کیف ہم دے رہن گے، سرور ہم دے رہن گے، محفلاں سجا دے رہو، حضور ہم دے رہن گے غلام او دے صدا موجہ مان دے، رہن گے غلام او دے صدا موجہ مان دے۔ وہ قبر کا حشر کا میدان ہو یا دنیا کا کوئی میدان، رہن گے غلام او دے صدا موجہ مان دے، پلے اتھوں ہو کے بھرپور ہم دے رہن گے، رکھنا سفینے دے رخ نو مدینے وال، بیڑے بھی کنارے پہلے پور ہم دے رہن گے۔ ناصر جڑا حضور دا دلوں بن جاوے گا، او دے گا راکا بھی ضرور ہم دے رہن گے۔ ناصر جڑا حضور دا دلوں بن جاوے گا، ناصر جڑا حضور دا دلوں بن جاوے گا، او دے گھر آقا بھی ضرور ہم دے رہن گے، او دے گھر آقا بھی ضرور ہم دے رہن گے۔ اور ان کی نعتوں کا کبھی لب سے حوالہ نہ گیا، ان کی نعتوں کا کبھی لب سے حوالہ نہ گیا، ہو گئی رات مگر اجالا نہ گیا، ان کی نعتوں کا کبھی لب سے حوالہ نہ گیا، ہو گئی رات مگر اجالا نہ گیا۔ میں نے ایک بار کہا تھا کہ میری جولی ہے خالی، میں نے ایک بار کہا تھا کہ میری جولی ہے خالی، سرکار نے اتنا دیا کہ مجھ سے سنبھالا نہ گیا، سرکار نے اتنا دیا کہ مجھ سے سنبھالا نہ گیا۔ کیونکہ جیڑے در در وک دے رہندے او یار دے منہ نو سکھ دے رہندے، جیڑے در در وک دے رہندے او یار دے منہ نو سکھ دے رہندے۔ ناصر شاہ انہوں کادیاں تھوڑا جیڑے ہو کے ایک دے رہندے، ناصر شاہ انہوں کادیاں تھوڑا۔ پر راہ عشق تے ٹرنا بڑا اوکھا ہے، راہ عشق تے ٹرنا بڑا اوکھا ہے، جے کوئی ٹرے تے یار ملا دیندہ۔ اب آپ عزیز وقار ہمانے والے تمام معزز مہمانوں کو دل کی ادا کر رہے ہیں، اسے خوش آمدید کہتے ہیں۔ کسی نے ناشی کو اگر کسی بچے نے پڑھنی ہے تو وہ تشریف لے کے آ سکتا ہے انشاءاللہ۔ عظیم بھائی مہمانوں کو بلائیں، لیٹ ہو گئے، 9 بج گئے سر، جب آپ کے علماء بیٹھ گئے پھر ہر کسی نے کہنا ہے مجھے پڑھائیں۔ اب تو میرا حق بنتا ہے میں اپنی مرضی سے اپنے وقت حلیمہ رب دا شکر مناؤندی، نبیاں دے سردار نو چک کے گیت خوشی دے گاؤندی، مولا دے دلدار نو چک کے گیت خوشی دے گاؤندی۔ نعرہ تکبیر، اکبر یا اکبر یا اکبر یا اکبر یا اکبر یا دیجیے میرا ہاتھ اٹھا کے اکبر یا اکبر یا اکبر یا اکبر یا اکبر یا اکبر یا تمام احباب مہربانی فرمائیں، ذرا قریب آ جائیں، مہربانی فرمائیں، آ جائیں، پیچھے نہ بیٹھیں۔
من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا. ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا. وقل رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا. सुभान अल्लाह, माशाअल्लाह, वाह वाह, माशाअल्लाह, क्या बात है, वाह वाह जी। وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا. बेशक बेशक, वाह वाह, सुभान अल्लाह, सुभान अल्लाह, माशाअल्लाह, माशाअल्लाह, वाह। وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا. وننزل من القرآن सुभान अल्लाह, माशाअल्लाह, क्या बात है, सुभान अल्लाह, माशाअल्लाह। وننزل من القرآن सुभान अल्लाह, सुभान अल्लाह,
अल्लाह। वे हाथ उठा के कुरान के लिए कहिए सुभान अल्लाह। وننزل من القرآن ما هو شفاء माशाअल्लाह माशाअल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह। وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا सुभान अल्लाह माशाअल्लाह माशाअल्लाह माशाअल्लाह। وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا وننزل من القرآن ما सुभान अल्लाह सुभान अल्लाह माशाअल्लाह। वाह जी वाह क्या बात है माशाअल्लाह माशाअल्लाह। وننزل من القرآن सुभान अल्लाह وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا بسم الله الرحمن الرحيم بسم الله सुभान अल्लाह माशाअल्लाह माशाअल्लाह। ولا يزيد الظالمين إلا خسارا सुभान अल्लाह सुभान
अल्लाह माशाअल्लाह माशाअल्लाह। طور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم سبحان الله ثم رددناه أسفل سبحان الله ما شاء الله لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين
بلا تاخیر و بلا تمہید آج کی بزم کے پہلے سناخان رسول جناب حافظ محمد شفیق حسان القادری صاحب سے التماس کروں گا تشریف لائیں گے اور نعت رسول مقبول سے ہماری اس بات کو مرتب فرمائیں۔ امام احباب جم جم کے حضور کریم علیہ السلام کی پاک بارگاہ میں پیش کرو، کوئی زبان خاموش نہ رہے۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ حمد باری تعالیٰ تمامی احباب نے میرا ملک پڑھنی دو تین شیر حمد پاک دے اور اس تو بعد دو تین شیر نعت شریف سے پیش کر کے اجازت تمامی احباب نے جم جم کے چھولیاں مرادہ نال پر سونیا، چھولیاں مرادہ نال پر سونیا، چھولیاں مرادہ نال پر سونیا، اللہ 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 کر سونیا، چھولیاں مرادہ نال پر سونیا، چھولیاں مرادہ نال پر سونیا، اللہ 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 کر سونیا، بولو اللہ اللہ کہو اللہ اللہ، بولو اللہ اللہ کہو اللہ اللہ، اللہ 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 کہو اللہ اللہ، چولیاں مرادہ نال پر سونیا، چولیاں مرادہ نال پر سونیا، اللہ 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 کر سونیا، بولو اللہ اللہ کہو اللہ اللہ، بولو اللہ اللہ۔ ایڈی ٹھنڈ نہیں ہے، اپنے ہاتھ میں چادر کے بال کٹ کے فضاد اندر لہرا کے اس رب کا ذکر کرو جو رزق دیتا ہے، عزت اور شان اس مالک نے ادا کی ہے، اس مالک کا ذکر محمد نہ کرو۔ چولیاں مرادہ نال پر سونیا، اللہ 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 کر سونیا، بولو اللہ اللہ کہو اللہ اللہ، بولو اللہ اللہ کہو اللہ اللہ،
چنگا چنگا بولے گا تے جگ راضی ہوے گا سیوا کر بندیاں دی رب راضی ہوے گا چنگا چنگا بولے گا تے جگ راضی ہوے گا سیوا کر بندیاں دی رب راضی ہوے گا پل وچ جاوے گا تو تار سونیا پل وچ جاوے گا تو تار سونیا اللہ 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 کر سونیا بولو اللہ اللہ کہو اللہ اللہ بولو اللہ اللہ کہو اللہ اللہ بولو اللہ اللہ کہو اللہ اللہ سب یارو دسے آئے ہو اللہ لوکانے ٹوٹے ہوئے دلاں وچ رب دیاں چوکانے سانو یارو دسے آئے ہو اللہ لوکانے سانو یارو دسے آئے ہو اللہ لوکانے ٹوٹے ہوئے دلاں وچ رب دیاں چوکانے کسے دا نہ توڑی دل ڈر سونیا کسے دا نہ توڑی دل ڈر سونیا اللہ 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 کر سونیا بولو اللہ اللہ کہو اللہ اللہ بولو اللہ اللہ کہو اللہ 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 کہو اللہ اللہ بولو اللہ اللہ کہو اللہ اللہ بولو اللہ اللہ کہو اللہ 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 چاہے تیری تیری کرنے لگ جاوے گا صبر کرے گا تیری گل بن جاوے گی اللہ چاہے تیری تیری کرنے لگ جاوے گی اللہ چاہے تیری تیری کرنے لگ جاوے گی صبر کرے گا تیری گل بن جاوے گی چنگی مندی دنیا دی جال سونیا چنگی مندی دنیا دی جال سونیا اللہ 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 کر سونیا بولو اللہ اللہ کہو اللہ اللہ بولو اللہ اللہ کہو اللہ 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 اور پڑھنی نعت پاک اس کے بعد اپنی حاضری تمام محبت حضور کریم کی پاک بارگاہ میں تمام احباب نے بیٹا مل کے ہتھوں اپنے نوں چڑھے بنا جشن سونے دے بنائے دے کبھی رہتی نہیں جشن سونے دے بنائے دے کبھی رہتی نہیں گیت سرکار دے گانے دے کبھی رہتی نہیں گیت سرکار دے گانے دے کبھی رہتی نہیں جشن سونے دے بنائے دے کبھی رہتی نہیں جشن سونے دے بنائے دے کبھی رہتی نہیں اور مار کھا کھا کے بلالا کا مار کھا کھا کے بلالا کا بنا لیتے سی مار کھا کھا کے بلالا کا بنا لیتے سی کعبے کی چھت پہ کھڑے ہو کے دیسی کہ یار لیلا رب کھا دیتے کبھی رہتی نہیں یار لیلا رب کھا دیتے کبھی رہتی نہیں جشن سونے دے بنائے دے کبھی رہتی نہیں جشن سونے دے بنائے دے کبھی رہتی نہیں اور چھت کے در گہرا دس سخیاں دے سخی دے در دے چھت کے در گہرا دس
آگے چھوڑی دے بچھانے دے کمی رہتی نہیں جشن سونے دے منائے دے کمی رہتی نہیں جشن سونے دے منائے دے کمی رہتی نہیں جڑا پانچ تک ملان بیٹھا محبت نہ سبحان اللہ کہہ دے اتھانو بلند کر کے محبت نہ سبحان اللہ کہہ دے جڑا پانچ تک باپ کا ذکر سننا چاہتا ہے وہ محبت نہ سبحان اللہ کہہ دے شیر سنو کہ اپنے مقدرات ایمان کرو خدا جی کے ساتھ اس گھرانے دے وفادارا تو صدقے جائے کس گھرانے دے حضور دی آل دے گھرانے دے پانچ تر پاک دے گھرانے دے اس گھرانے دے وفادارا تو صدقے جائے اس گھرانے دے وفادارا تو صدقے جائے سونے دی آل دے حبدارا تو صدقے ٹکڑے پن تن دے دکھا دے کمی رہتی نہیں ٹکڑے پن تن دے دکھا دے کمی رہتی نہیں ٹکڑے پن تن دے دکھا دے کمی رہتی نہیں جشن سونے دے منائے دے کمی رہتی نہیں جشن سونے دے منائے دے کمی رہتی نہیں اور حیدری ہاں تے پٹا حیدری گل پائے حیدری ہاں تے پٹا حیدری گل پایا گل پایا رب دی سو میں دے کئی بار ازمائے کہ نارے غدر دے دلانے دے کمی رہتی نہیں نارے غدر دے دلانے دے کمی رہتی جشن سونے دے منائے دے کمی رہتی نہیں جشن سونے دے منائے دے کمی رہتی اب آپ اسی وقار صدارتی خطبہ سے نوازیں گے عالم نبی فاضل جدید غریب ابن ولی پیر ابن پیر علامہ ابن علامہ صدر محفل رون کے محفل زید محفل میری مراد سیدی و مرشدی صاحبزادہ پیر سید طیب حسین شاہ صاحب گیلانی اپنے ملفوظات عالیہ سے ہمارے سماعتوں کو منور فرمائیں گے بڑی محبت سے استقبال کیجئے نعرہ تکبیر بولیے نا یار نعرہ تکبیر نعرہ رسالت بھئی نیند تو نہیں آ رہی پھر بولیے نا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری بسم اللہ الرحمن الرحیم درود پاک پڑھیں مولانا محمد وعلیہ وصحبہ وسلم برادران اسلام